میرے بھائی میرے برادر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جدو انہاں اللہ تے نام فرمانا نو انہاں دیاں قبراں وچوں اٹھایا جائے گا تے نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں دیاں قبراں چوں اٹھا کے انہاں نو جدو میدان محشر دی طرف لے آوندا جانا تے جگاں دے ویر رب دے حبیب علیہ السلام نے فرمایا یہ سارے لوگ مرد عورتاں اے جسم تو برہ نہ ہون گے یعنی انہاں دے جسم تے کپڑا نہیں ہوئے گا مرد بھی ننگے تے عورتاں بھی برہ نہ ہون گیاں تے اس انداز نال انہاں نو قبراں چوں اٹھا کے میدان محشر ول چلایا جائے گا اور میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ رضی اللہ تعالی عنہ ماں دی عائشہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی عورتاں بھی برہ نہ ہون گیا مرد بھی برہ نہ ہون گے تے سونے آکے کوئی کسے ول ویکھے گا نہیں کہ کوئی کسے ول نظراں پا کے تکے گا نہیں تے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ پیاریے اودن تے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی عائشہ کوئی کسے ول ویکھن دی جرت ہی نہیں کرے گا اے میری عائشہ کوئی کسے بندے تے اینی جرت نہیں ہوئے گی کہ کسے ول ویکھ جاوے عائشہ تیرے رب دیاں دہشتاں اینیاں ہون گیا عائشہ تیرا رب اینے غضب تے غصے چ ہوئے گا ہر بندے نو اپنی اپنی نفس و نفسی دا عالم ہوئے گا کون کسے ول ویندا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے فرماندے نے عائشہ پیاری ہے کچھ لوگ ایسے ہون گے جنہاں نو گٹیاں تک پسینہ آیا ہوئے گا کئیاں نو گوڈیاں تک پسینہ آیا ہوئے گا کئیاں نو کندیاں تک پسینہ آیا ہوئے گا تے کئی بے نصیب اوتے پسینے وچ ہوتے کھاندے ہون گے جے ہو جائے عمل ہون گے عملاں دے حساب نالی نظام چلنا ہے میرے بھائی میرے برادر نظام میرے مولا دائے میدان محشر دے اندر تے کٹھیا ہونا انہاں نو قبراں چوں اٹھایا جائے گا تے میدان محشر دی طرف لے آندا جائے گا اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں قرآن دا ایک اور مقام سننا ذرا اللہ فرماتے نے اے میرے پیغمبر اعلان فرما دیو نا یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہی و بنی لکل مرء منہم یومئذ شأن یغنی قرآن اعلان کر رہا میدان محشر دے اندر انداز ایسا ہوئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا کوئی کسے دی گال نہیں سنے گا ماں اپنے بیٹیاں تو جدا ہو جائے گی ماں بیٹیاں تو جدا ہو جائے گی باپ اپنے بچیاں تو جدا ماں اپنے بچیاں تو جدا دودھ پیندے بچے نو ماں اپنی گود وچوں گرا دے گی حمل والیاں اللہ دے ڈر دی وجہ تو اپنے حمل گرا دین گیا نفس و نفسی دا عالم ہوئے گا تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں قرآن دے ایک اور مقام تے اللہ ذوالجلال نے فرمایا میدان معاشر اندر اند دا انداز ہوئے گا ایک باپ ہے نا
باپ ایتھے دنیا دے اندر یار کنیاں محبت اپنے بچیاں نال کرنے بیٹے نو بخار ہو جائے ماں باپ کو برداشت نہیں ہوندا بچے دی طبیعت خراب ہو جائے جلدی ہسپتال لے کے جانے ساری رات ماں نو نیند نہیں پیندی باپ نو نیند نہیں پیندی پر جدن میدان معاشر لگ جائے گا جدن اللہ ذل جلال دی عدالت لگ جائے گی تے قرآن اندر اس دن انداز ایسا ہوئے گا جدو سامنے جہنم دی آگ لاٹاں پہ مار دی ہوئے گی تے ایک بندے نو جہنم دا آرڈر ہو جائے گا تے روئے گا کرلائے گا تے آکھے گا شوالے ربا میرے پترانو میری جگہ تے جہنم چ سٹ دے تے اللہ مینوں بچا لے میرے بیٹیاں نو جہنم سٹ دے تے اللہ مینوں بچا لا ماں آکھے گی میرے پتر جہنم چلے جان تے میں بچ جاواں اودن کوئی کسے دے کام نہیں آئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے اوے سٹ دیتا دودھ پیندا بچہ جم دیا ماواں نے اوے پتر نو پتا نہیں کدھر گئی مائیا ایسا انداز ہوئے گا اور میرے تے تواڈے آقا